تو جبرائیل علیہ السلام عرض کرنے لگے حضور اتنا زمین والے نہیں جانتے جتنا آسمان والے ان کو جانتے ہیں، جتنے چرچے ان کے آسمانوں میں یہ وہ صدیق ہے۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے ایک دن حضرت ابوبکر صدیق کو بلایا، فرمایا اے انگوٹھی لے جاؤ تے اے وچ نا اللہ دا مبارک نام کندہ کروا کے لے آنا، لکھوا کے لے آنا۔ تو جناب صدیق پاک گئے تے جا کے انہوں سنیارے نو جڑے صحابی سن کام میں کردے سن کہ جی اللہ لکھنا ہے تے نال سرکار دا نام بھی لکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اچھا وہ انگوٹھی کہہ کے آ گئے، انگوٹھی تیار ہو کے آئی، انگوٹھی تیار ہو کے آئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انگوٹھی نو ویکھیا، وہ سب تو تے لکھیا سی رب دا نام اللہ، پھر تھلے کی لکھیا سی نبی پاک علیہ السلام دا نام محمد صلی اللہ علیہ وسلم، تے تھلے لکھیا سی ابو بکر۔ اے ترتیب نبی پاک جدو ویکھیا نا تے فرمایا ابو بکر ادھر آ، میں تینوں کیا سی کہ اللہ دا نام لکھوانا ہے اے وچ تے اے تے دو نام ہور لکھے ہوئے نے۔ حضرت ابو بکر صدیق نے ویکھی تے واقعی تین نام سے رب دا بھی سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھی نام سی تے حضرت ابو بکر دا نام بھی سیگا۔ تے کہنے لگے حضور ایک گل دساں، جڑا تھلے تیجا نام لکھیا نا اے دا مینوں نہیں پتا کہ اے میرا نام کیوں لکھیا ہے۔ میں انی گل ضرور کہہ سکتا تسی جدو یہ کیا نا کہ رب دا نام لکھیا ہوئے تے میرا ایمان ہے، میں اس تو سنیارے نو آکھیا کہ رب کسی بھی جگہ تے اپنے نام دے نال تھوڑا نام نہیں چھڈیا، جتھے رب دا نام اتنے تھوڑا نام ہی ہے۔ تو میں سنیارے نو کیا بھئی رب دا نام ہی لکھنا ہے تے رب دے محبوب دا نام ہی لکھنا ہے۔ سبحان اللہ۔ اے بوئے تے اج کل لکھ دے نا یا حیو یا قیوم لکھ دے، سرکار دا نام ہی نہیں لکھ دے، ٹھیک ہے نا بھئی یا حیو یا قیوم رب دا نام ہے، حی بھی او دا نام ہے، قیوم بھی او دا نام ہے، تو سرکار دا نام کتھے؟ ٹھیک ہے نا، عرش تے دیکھو، جنت دے پتیاں تے دیکھو، حوراں دے متھیاں تے دیکھو، جس جگہ بھی رب دا نام ہے رب دے نام دے نال مصطفیٰ دا نام۔ سبحان اللہ۔ تے اے اج کل پرنٹ چلیا نہیں یا حی یا قیوم، بھائی رب دا نام لکھو لیکن مصطفیٰ دا نام بھی لکھو۔ اے صدیق اکبر دے اج عرس دے وچ اے بھی پیغام دین چ رکھو، دکان تے بھی کتے لکھ دیو، گھر چ بھی لکھ دیو، مکان چ بھی لکھ دیو، رب دے نام دے نالوں مصطفیٰ دا نام جدا نہیں کرنا۔ جب رب نہیں جدا کیتا تے اسی کنا جدا کریے۔ جبریل حضرت صدیق پاک کہنے لگے حضور میرا دل نہیں منیا کہ کلا رب دا نام لکھیا ہوئے تے تھوڑا نام لکھیا ہوئے، لہذا میں انہوں کیا کہ رب دے نام دے نال تھوڑا نام ہی لکھنا ہے تے میرے نام دا مینوں نہیں پتا۔ اینی گل سی سدرۃ جبرائیل آ گئے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جبریل سدرہ چھڈ کے آ گئے کی حضرت صدیق پاک دی صفائی دین۔ سبحان اللہ۔ کہنے لگے آ کے سلام عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق پاک ٹھیک کہہ رہے ہیں، صدیق پاک ہے ٹھیک کہہ رہے نے۔ تسی انہاں نوں آکھیا سی کہ رب دا نام انہاں نے کیا کہ انہاں گوارا نہیں لگا رب دے نام دے نال تھوڑا نام نہ ہوئے۔ تے تیسری جڑی گل ہے انہاں دا نام او انہاں نے نہیں لکھوایا، او میں لکھوایا ہے کہ جبریل کہن لگے کہ رب دے نام دے نال تھوڑا نہ ہوئے، نام انہاں نوں گوارا نہیں تے تھوڑے نام دے نال ابو بکر دا نام نہ ہوئے، مینوں گوارا نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ زندہ باد۔ یہ جبریل کہنے لگے کہ میں لکھوایا ہے، انہاں دا مقام آسماناں دے وچ انہاں دے تذکرے، آسمان والے زمین والے تو انہاں نوں زیادہ جانتے نے۔ بس آخری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہاں دے اتنے احسان نے میرے اتے، میں سب دے احساناں دا بدلہ ادا کر دیتا، پر صدیق پاک دے احساناں دا بدلہ قیامت دے دیہاڑے اللہ ہی عطا فرمائے۔ فرمایا میری امت اتے ابو بکر صدیق دا شکر ادا کرنا واجب، شکر ادا کرنا واجب۔ جو بدبخت ہے جڑا صدیق پاک تو منہ موڑدا ہے، جنہوں نمیاں نمیاں گلاں ادھروں پھاڑ پھوڑ کے تے اپنی زبان گندی کردا ہے، اللہ انہاں دے فتنیاں تو بچائے۔ کوئی بھی انہاں دے بارے کسے پیڑے منہ کو گندے دہان کو ہلکی گل نہ سنیا کرو۔ کوئی گل سناوے بھئی صدیق پاک کے دام کو چپ رہے تھے، ساڑی اتنی غیرت مر گئی کہ اسی اودے منہ چ اتنا سن لئی ایڈا دی ویڈیو کو سانو بھیجے تو منہ تے ماریا کرو ویڈیو۔ کدے بارے چ گل کر رہے ہو یار؟ جنہاں دا شکر ساڈے تے واجب ہے،
ٹھیک ہے نا انہوں نے بارے تو ہلکی گل کرنا اپنی عقل دا علاج کروا جا کے ادھا دی گل نہ سنی دیئے نہ ویڈیو ادھا دی سنی دی ڈیلیٹ ماریا کرو ادھا دی گل نہ ہو ہی نہیں سکتا کہ نبی پاک جنہوں اج بھی اپنے نال رکھن اج بھی نال رکھن انہوں نے بارے کوئی ادھا دی ہلکی گل سب من گڑت گلا ہو سکتی ہیں صدیق پاک نو رب نے وہ عظمت بخشی ہے کہ نبی پاک علیہ السلام نے کدی اپنے تو جدا نہیں کیتا قیامت دے دیہڑے بھی نال سبحان اللہ اللہ پاک آمین عرص سے پاک آمین آمین مبارک گھڑیاں جڑیاں اج اس گھر چ محفل سجی اللہ اس گھر نو سدا شکر آمین آمین اللہ قبلہ بٹ صاحب انہاں نو صحت آیا انہاں دے بچیاں دے سلامت فرمائے قبلہ عارف صاحب اللہ تعالی انہاں دے علم و عمل تسی جننے آئے ہو قبلہ مفتی ارشاد صاحب آئے نے علی ریاض صاحب بیٹھے نے آپ سارے محلے والے جننے نوجوان طلبہ دین پڑھن والے اللہ پاک صدیق اکبر دے عرص پاک دے سانو علم دی خیرات آمین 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 واخر دعوانا ان الحمد للہ رب العالمین ما شاء اللہ